حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جنت دے اندر نماز اثر پڑھاندے نے پے. ہن تسی کہو گے کہ جنت دے اندر نماز اثر کیویں پڑھاندے نے پے؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی مسجد دے اندر جنوں ریاض الجنہ کیا جاندا ہے، جیڑا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے روضہ اطہر اور حضور دے ممبر پاک دے درمیان والا ٹکڑا ہے. میرے آقا فرمایا اے جنت دیاں کیاریاں چو ایک کیاری ہے، اے جنت دے باغاں وچوں ایک باغ ہے. او جنت ہے جنوں میرے آقا فرما دین اس جگہ دے اتے حضرت ابو بکر صدیق آپ نے عصر دی جماعت کروائیے اور پیچھے جڑے نماز پڑھن والے نے او بھی سارے جنتی نے. گج کے بولو سبحان اللہ. امام وی جنتی، مقتدی وی جنتی، اور جس جگہ تے نماز پڑھی جا رہی ہے وہ بھی جنت ہے. اگر کہو تو انہاں دے وچوں میں چند ایک دے نام لے لینا. جماعت کروان والا جنتی حضرت ابو بکر صدیق، مگر نماز پڑھن والے جنتی حضرت جناب عمر فاروق، مگر نماز پڑھن والے جنتی حضرت عثمان غنی ذوالنورین، مگر نماز پڑھن والے جنتی حضرت مولا علی مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ. آپ بھی اقتداء دے اندر نماز پڑھن والے، امام بھی جنتی، مقتدی بھی جنتی، جگہ بھی جنت ہے. حضرات عصر دی نماز تو بعد فارغ ہوئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے امام حسن پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نو اپنے کندھیاں دے اتے بٹھایا. جناب صدیق اکبر نے امام حسن پاک نو اپنے کندھیاں دے اتے بٹھایا اور بٹھا کے گلی دے اندر جاندے نے پے. حضرت امام حسن پاک دا ایک پیر حضرت ابو بکر دے سجے ہاتھ دے اندر، حضرت امام حسن پاک دا دوسرا پاؤں مبارک حضرت ابو بکر دے کھبے ہاتھ دے اندر. انہاں دوواں پیراں مبارکاں نو حضرت ابو بکر نے پکڑیا ہے. امام حسن کندھیاں دے اوتے بیٹھے ہوئے نے تے انج کر کے جناب صدیق اکبر امام حسن دا چہرہ ویندے نے پے. اس طرح کر کے حضرت امام حسن نو کندھیاں تے بٹھا کے پیراں نو ہتھاں دے وچ پھڑ کے امام حسن دا چہرہ ویکھ کے حضرت صدیق اکبر فرماندے نے اے حسن تسی اپنے ابے علی ورگے تے نہیں، تسی اپنے باپ علی ورگے نہیں لگ دے پے. تے پیچھے پیچھے حضرت مولا علی ہوندے نے پے. آپ نے فرمایا ابو بکر پھر حسن کدے ورگا لگدا ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاموں جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا علی اے پتر مصطفیٰ دا اے تے لگدا بھی مصطفیٰ ورگا ہی ہے پیا. اے پتر نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ہے تے لگدا بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام ورگا ہی پیا. حضرت امام حسن پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دے سر دے والا مبارکہ تو لگ کے ناف مبارک تک میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال ملدے جلدے سن. حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ ناف مبارک تو لگ کے پیران دے ناخنہ مبارکہ تک میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال ملدے جلدے سن. اے دوویں شہزادے جدو اکٹھے کھڑے ہوندے سن تے صحابہ فرماندے نے واللہ اس طرح لگدا سی کہ جویں مصطفیٰ کھلوتے ہوئے.